پیارا نام جناب رضا باسکول تعالیٰ اپنے مخصوص انداز میں ذکر فضائل و مصائب محمد و آل محمد بیان فرمان دینا تو فوراً بعد بحر المصائب شہنشاہ مصائب جناب اسحاق حسین ترابی صاحب کتاب فرمان دینا تو فوراً بعد بحر المصائب جناب مولانا الطاف حسین مالسی صاحب اور یاسر غفار آف راول پنڈی کتاب فرمان التماس دعا برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ آرزقتاً وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد صلی علی محمد وآل محمد یا شباب الحسین علیہ السلام یا حجاب ام المصائب سلام اللہ علیہ اللہم صلی علی محمد وآل محمد جڑے حضرات تشریف فرماؤ خاندان رسالت تے صلوات پڑھ لو جو ذکر سونا ہے ذکر دے بارے سنن سارے حضرات کھلے دل نال صلوات پڑھو تکلیف نہ سمجھو ذکر پاک دی قبولیت واسطے باواز بلند صلوات قبولیت دے دن قبولیت دیں راتی اپنے اپنے بیماران دی شفا واسطے صلوات پڑھو دعا ہے بادشاہ دے دربار اچھ کہ تسا تمام سادات و مومنین و مومنات دا دور نزدیک تو چل کے اس مقدس طاہر دربار اچھ ٹرایا عزت ماب بانیان مجلس سادات و زام دی کوشش کر کے کربلا والے سرداران دی صف ماتم بچھائی پڑھن والے دی پڑھائی میں نہ چیز دی نوکری پاک مخدومہ اپنی بارگاہ قبول فرماویں ہمیشہ وسدیاں رہنو جائیوں آبادیاں آباد روین وہ ویڑے وسن جتھے مدینے والے سرداران دا ذکر ہوگا دعا ہے مالک توڑی میری نوکری اپنی بارگاہ قبول فرماویں نعرہ تکبیر جڑے حضرات تشریف فرماؤ مہربانی کرو سارے مل کے بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری یا علی علیہ السلام والنعرہ حیدری یا علی علیہ السلام حسینیت حسینیت یزیدیت آل محمد دشمن تے لعنت دو جہانہ دی سین دے دشمن تے لعنت سارے حضرات اپنیاں زبانہ نو معطر کرو صلوات نال اچھا پھر بھی سارے حضرات بآواز بلند صلوات پڑھ لو اجازت ہے میں نوکری شروع کراں تحقیر غم عشق گوارا نہیں کرتے بسم اللہ کراں تحقیر غم عشق گوارا نہیں کرتے پھر پیاداں تحقیر غم عشق گوارا نہیں کرتے ہم زیست کی دولت کو بھی پیارا نہیں کرتے تحقیر غم عشق گوارا نہیں کرتے ہم زیست کی دولت کو بھی پیارا نہیں کرتے کیوں ہم 12 اماموں کے پرستار ہیں ساغر مر جاتے ہیں غیروں کو پکارا نہیں کرتے یا علی علیہ السلام آباد رو بستے رہو ایک لفظ اور محبت اور عبادت دکھاتے تو بھکاری بنا کسر عمران کا
भिकारी आदन मंगण वाले नूं, साइल सवाली गदागर नूं आख्या वैंदा है भिकारी। ते आम दरवाजे दे गदागर दी गल मैं नहीं पिया करदा, मैं प्यादा तू भिकारी बना कसरे इमरान का। तवज्जो, तू भिकारी बना कसरे इमरान का, तू भिकारी बना कसरे इमरान का। होया कि तू भिकारी बना कसरे इमरान का और नतीजे में तुझको वली मिल गए। तू भिकारी बना कसरे इमरान का और नतीजे में तुझको वली मिल गए। तेरी किस्मत थी या बख्शिशे फातिमा, तुझको एक घर से 12 अली मिल गए। या अली अलैहिस्सलाम। बिस्मिल्लाह करा। सरकार दा एक सहाबी नाम जिंदा किताबां च आया है अब्दुल्ला बिन यूनिस। ये मोमिन आदा मैं हज की तैयारी की है। तवज्जो है। अब्दुल्ला बिन यूनिस ये आदे मैं हज की तैयारी की है। सामाने सफ़र च आके घर तो बहर आया, एक गली दे मोड़ ते आके डिठा है एक हबशी खानदान दी नाबीना औरत है जेड़ी हद दुआ दे बुलंद करके पई आधी है, मेरा अल्लाह अली अलैहिस्सलाम दी इज्जत दा वास्ते मैनू वेखण वालियां अखीं अता फरमा। ये आदे मैं गल सुनी है, मैं खड़ गया, मैं करीब आया है, आके डिठा, मैं दिल च सोचा है हबशी खानदान दी नबीना औरत ना मेरे मुर्शद दा लैके दुआ पई मंगदी है। ये आदा कुछ पैसे मेरे को ऐसे हन जेड़े मेरे सारे सफ़र तू जायद हन, यानी ज़्यादा हन। ये आदा मैं कुछ पैसे चाह के उस माई दे करीब आया। मैं आख्या माई ए पैसे ते तू घिन चा। तवज्जो है। ए पैसे ते तू ले ले। उस माई ने जवाब आख्या भाई मैं तां अखी मंगियां, मैं तां अखी मंगियां, अगर वो दे सकदा है ते दे चा। बिस्मिल्लाह करा। ये आदे वत इस गल दा जवाब मेरे कोल कोई ना। आदे मैं हज ते चला गया, अहकाम हज तो फारिग होके जदा मैं वापस आया, मैं आके डिठा उस हबशी खानदान दी नाबीना औरत दियां अखां बिल्कुल ठीक ठाक। बिस्मिल्लाह करा। मैं बिस्मिल्लाह करा। ये आदे मैं वत करीब आया, मैं आके माई एक बार मैं तुहानू पहले डिठा हा, एक बार तुहानू पहले डिठा हा, उस वेले तुहाडियां अखां ठीक ना हैं। मैं पूछना ये चाहना तुहानू अखां कित्थों मिलियां। उस माई ने आख्या भाई मेरी हर रोज़ दी आदत है इस गली दे मोड़ च बह के, इस चौक च बह के मैं हर रोज़ दुआ मंगदी आई, मेरा अल्लाह अली अलैहिस्सलाम दी इज्जत दा वास्ते मैनू चश्मे बीना अता फरमा। बिस्मिल्लाह करा। ए माई आदि भाई एक दे मैं दुआ पी मंगदी आई, एक मुकद्दस तरीन हस्ती आलिम बजुर्ग चल के मेरे कोल आए। उन्हें मैनू आख्या माई जिस नाम दा वास्ता दे के तू हर रोज़ दुआ मंगदी है, इस नाम वाले नू तू मनेंदी है। माई आदि मैं आख्या हाँ मेरी लख जान कुर्बान अली बादशाह दे नाम तू। ये आदि जेड़ा मैं गल की मेरी लख जान कुर्बान अली बादशाह दे नाम तू। वो मुकद्दस तरीन हस्ती उन्ना बा आवाज़े बुलंद आख्या मेरा अल्लाह ए औरत अपने दावा मोहब्बत सच्ची है, लिहाजा इस दियां अखां हुणे ठीक फरमा। बिस्मिल्लाह करा। या अली अलैहिस्सलाम। ए माई आदि भाई उन्होंने आखण दी देर आई, फौरन मेरियां अखां ठीक हो गईयां। जदा अखां ठीक होइयां मैं आख्या किबला अपना तारुफ करवाओ।
تساں ہو کون جنہ دی زبان اچ اتنا اثر ہے تساں آکھے آئے تے مینوں اکھاں مل گئیاں یہ ادی جڑا میں آکھے نا تساں مینوں اپنا تعارف کرواؤ تساں ہو کون جنہ دی زبان اچ اتنا اثر ہے وہ مقدس ترین ہستی عالم بزرگ چل کے میرے کول آئے میرے سر تے ہاتھ رکھ کے انہوں نے مینوں آکھیا مائی جس نام دا واسطہ دے کے تو ہر روز دعا منگ دی ہمیں میں وہ علی ابن ابی طالب یا علی علیہ السلام صلوات مل کے پڑھ لو حسین سخی دی عظمت پھر بھی سارے حضرات با جماعت صلوات پڑھ لو اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم الرحمن الرحیم صلوات والعاقبۃ للمتقین وجنات للمؤمنین نعرہ حیدری بسم اللہ کرام آباد رہو بسم اللہ کرام وسدے رہو ایک ربائی پیش خدمت میرا سردار سجدے میں محو راز تھے بے نیاز سے بسم اللہ کرام سجدے میں محو راز تھے جب بے نیاز سے توجہ ہو گئی جڑے تشریف فرماؤ خیال میرے پاس سے میں نوکری دا آغاز کر دیتا ہے سجدے میں محو راز تھے بے نیاز سے ہویا کہ بیٹھے حسین پشتے محمد پہ ناز بسم اللہ کرام بسم اللہ کرام بیٹھے حسین پشتے محمد پہ سارے بولو ناز سے وقت ہویا کہ سجدے کو طول دے کے سمجھا گئے رسول کیڑی گال لوگوں میرا حسین ہے افضل نعمت یا علی علیہ السلام جلدی آئی سفر کرنا آئی دور دا چلو امری میں آئی بابا جی سادات دی نام اننے بندہ تے بہت بڑا گناہ گار ہوندہ ہے ہون دل بنایا میں ہون جناب نو مجلس تھوڑی جی تلانی سناوا چاہتا ربائی جناب نو سنائیے مجلس دے وارث دی تعریف ہے ایک لفظ اور تمام شہر ولایت کے زین زندہ ہیں بسم اللہ کرام تمام
شہر ولایت کے زین زندہ ہیں، ایک فرد نہیں مشرقین زندہ ہے، ایک فرد نہیں مشرقین زندہ ہیں، ایک فرد نہیں مشرقین زندہ ہیں۔ توجہ میرے پاس ہے، علی کی بیٹی تیرے کرم کے کیا کہنے، سنا ہے تیری وجہ سے حسین بڑیاں نسل آباد ہوئے، زندہ آباد، مردہ آباد، مردہ آباد۔ یا اللہ، میں بسم اللہ کرا جی، لکھوارا کھاں، لکھوارا کھاں، لکھوارا کھاں، بسم اللہ کرا، لکھوارا کھاں۔ تمام شہر ولایت کے زین زندہ ہیں، ایک فرد نہیں مشرقین زندہ ہیں، علی کی بیٹی تیرے کرم کے کیا کہنے، صدقے سنا ہے تیری وجہ سے حسین۔ میں بسم اللہ کراں، بی بی دی عظمت تے با آواز بولان صلوات پڑھ لو۔ بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، ایک لفظ اور محبت دی خاطر بی بی دی عظمت دا اپنی بساط دے مطابق۔ اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے، علی کے صحن میں زینب رسول، بسم اللہ کرا، علی کے صحن میں زینب رسول لگتی ہے۔ توجہ، کہا بطول نے کئی بار اپنی بیٹی سے، کیڑی گل، بطول میں ہوں مجھے تو بطول، بسم اللہ کرا، آباد رہو، وستے رہو۔ لو بابا جی، میں قصیدہ بسم اللہ کرا اج دی مجلس پاک وچ ایسا تلاوت کرن لگا، شام تک اس موضوع، اس خیال دا قصیدہ کوئی بھی نہ پڑھے دا۔ ایک مخدومہ دی تعریف وچ، ایک مخدومہ معظمہ طاہرہ بی بی دی عظمت، جرت، فضیلت وچ اپنی بساط دے مطابق، اپنی قابلیت دے مطابق میں جناب نو قصیدہ سناون لگا اونو محمد دی پاک اماں دی تعریف وچ۔ چیلم دے دن ذکر ہونا چاہیے بہن اور بھیرا دا، تو میرا دل بنا ہے میں جناب نو قصیدہ سناواں اونو محمد دی ماں، جعفر تیار دی نو، خطیبہ آل محمد، توجہ ہے نا جناب، خطیبہ بسم اللہ کرائے، معرفت دے آنسو ہیں۔ میں بی بی دی جرت، بی بی دی عظمت، بی بی دی فضیلت دا جناب نو قصیدہ سناون لگا۔ پھر پیادہ اونو محمد دی ماں، جعفر تیار دی نو، عقیلۃ القریش، خطیبہ آل محمد، عباس دی سجدہ گاہ۔ اونو محمد دی ماں، عباس دی سجدہ گاہ، بی بی دی عظمت، بی بی دی جرت، سین دی فضیلت وچ میں جناب نو بہت سادہ جیا قصیدہ سناون لگا۔ صلوات مل کے پڑھ لو تو میں قصیدہ شروع کراں۔ نہیں، کافی حضرات تشریف فرماؤ، صلوات دی آواز کمزور ہے، باواز بلند صلوات۔
علی محمد وآل محمد نعرہ ہوئے کھلے دل نال نجف دے والد نام دا ہوگی توجہ میرے واسطے لکھاں تے ہزاراں دا مجمع بسم اللہ جیو یا علی علیہ السلام توجہ ہے نا جناب عقیلۃ القریش بابا جی خطیبہ آل محمد اونو محمد دی ماں عباس دی سجدہ گاہ مخدومہ دی تعریف وچ میں بہت سادہ جہا قصیدہ پڑھن لگا توجہ ہے جناب پیو دا سایہ دھی ہے دردی بسم اللہ کراں بہت سادے سادے الفاظ تلاوت کر لگا پیو دا سایہ دھی ہے دردی جڑ جڑ جا تشریف فرماؤ توجہ دی دعوت دیں کہ قصیدہ شروع کیتا ہے تیادہ کڑی گل پیاں پیو دا سایہ دھی ہے دردی دھی ہے دردی پیو دا سایہ دھی ہے دردی بسم اللہ کرا حیدری کوشش کردہ ایسے موضوع ایسے فضائل ممبر تے ازاداراں دی جھولی چھپاواں جڑے گھٹ پڑے ویندے بی بی دی عظمت سین دی فضیلت بی بی دی جرت دا قصیدہ شروع کیتا ہے تیادہ کڑی گل پیاں پیو دا سایہ دی ہے دردی دی ہے دردی پیو دا سایہ دی ہے دردی دی ہے دردی ہو گئی توجہ ثانی پڑھن لگا توجہ رب منوایا دھی ہے دردی بسم اللہ کرا حیدری میں بسم اللہ کراں تساں جیو توڑے بچڑے جیویں پیو دا سایہ دھی ہے دردی رب منوایا دھی ہے دردی رب منوایا دھی ہے دردی میں ایک گل کیتی ہے صبح دی مجلس شروع ہے شام تک مجلس راسی شعر ایسا پڑھساں جیڑے ویلے ذہن چاوے بے ساختہ دعا نہ نکلے سادات دے بوئے تو پنی نہیں خیرات پیو دا سایہ دھی ہے دردی رب منوایا دھی ہے دردی جڑا بندہ ہون تک نام علی دی تلاوت نہیں کر سگیا توجہ دی دعوت دے کے شعر پڑھن لگا پیو دا سایہ دی ہے دردی شام پہنچ کے دشمن دے گھر توجہ توجہ علم لوایا بھی ہے
تھوڑیاں نسلیں آباد ہوئے ہاتھ بلند ہوئے حیدری بسم اللہ کرا میں بسم اللہ کرا تساں جیو توڑے بچڑے جیوین دوسرا شیر کوئی طول نہیں کوئی تشریح نہیں رب منوایا دھی ہے دردی علم لوایا دھی ہے دردی توجہ میرے پاس ہے پیو داس آیا نمازی تشریف فرماؤ توجہ میرے پاس ہے دین بچایا جیندے سجدے دین بچایا جیندے سجدے اس نو بچایا تھی ہے تگڑے ہو جائے یا علی بسم اللہ کر زندہ باد یا علی میں بسم اللہ کرا بڑی مہربانی دعا دی لوڑ آئی دعا مل گئی جی بسم اللہ کرا جی کرا لکھ وار آکھاں میں تے نوکر ہوں حکم دی تعمیل شیر پڑھنے لگا پیو داس آیا بسم اللہ کرا اللہ یا علی علیہ السلام میں بسم اللہ کرا بابا جی ایک لفظ آمنا ہے بدے یعنی بدے پڑھن میں فضائل لگا بی بی دی جرت دا سین دی عظمت دا شیر پڑھن لگا توجہ ہے نا جناب ایک لفظ بدے مجبور اور مجبور اے نہیں جی جڑی جات تشریف فرماؤ بی بی دی عظمت دا بی بی دی جرت دا سین دی فضیلت دا شیر پڑھ لگا توجہ دی دعوت دے کے جڑے بندے دی ہون تک عبادت نہیں ہوئی شیر پڑھ لگا توجہ میرے پاس ہے پیو داس آیا رب منوایا بھی ہے دردی علم لوایا بھی ہے دردی اس نو بچایا بھی ہے دردی گل میری مکتی پئی ہے توجہ میرے پاس ہے بدے ہتھا دے نال کفر نو مار مکایا تھی حیدر بسم اللہ کرا آباد رو وستے رو صلوات مل کے پڑھ لو حسین سخی دی عظمت سانو تے باوے صادق شہری بھی چھٹ گئے آنا جی اللہ زندگی کر رہے تجھے قبول ہے گر کربلا کی خاک شفا تو تیرے دل میں مودت کا چین بستا ہے تجھے تمیز ہے رشتوں کی گر زمانے میں تو پھر سمجھ تیرے دل میں حسین بستا ہے بسم اللہ کرا ایک لفظ اور
عظیم تر ہستیاں دے وچوں عظیم ہستی دا نام حسین ہے چمن دے وچ اللہ دی ہوئے امن دی مستی دا نام حسین ہے زوار صدیاں دا فرق جیڑا میں ایک سطر وچ دسیندا پیاں یہ خود پرستی یزیدیت ہے خدا پرستی دا نام حسین ہے حسین صدیاں دا حکمران ہے کرم نوازی دی مستی دیندے مہنگی جنت خدا تو گھن کے ولا ملنگا کو سستی دیندے آباد رو مصطفیٰ دی دید دل دا چین تے کرارے جیڑا جیڑا بندے بھی حسین دا زوار بسم اللہ کراں میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں ماتمی دی عزت ماتمی دا مقام ایسا سناون لگاں ازاداراں دے ہاں ٹھر جاون جڑ جڑ جا تشریف فرماؤ توجہ میرے پاس ہے مصطفیٰ دی دید دل دا چین تے کرارے جیڑا جیڑا بندہ بھی حسین دا زوارے مصطفیٰ دی دید دل دا چین تے کرارے جیڑا جیڑا بندہ بھی حسین دا زوارے مصطفیٰ دی دید دل دا چین تے کرارے جیڑا جیڑا بندہ بھی حسین دا زوارے مصطفیٰ دی دید دل دا توجہ جیڑا جیڑا بندہ بھی حسین دا زوارے ماتم حسین وچ جو زندگی گزار اس بشر دا حشر وچ خدا شکر گزار میں بسم اللہ کراں تساں جیو توڑے بچڑے جیوین شبیر سخی دی عزت بار بار آدھا پیاں اپنی بسات دے مطابق بندہ بھامے جنہ پڑے ہوئے سائیاں دی تعریف بیان مکمل بندہ نہیں کر سکتا بندے دی کی جرت ہے آدم کا کہیں نام نہ تھا جب سے علی ہیں اس نام کی تسبیح تو فرشتوں نے پڑھی ہے اپنی بسات دے مطابق شبیر سخی دی عظمت دا شعر پڑھنا گا جڑ جڑ جات تشریف فرماؤ توجہ میرے پاس ہے مرتضی نے آکے جھولا نگر بچائے مرتضی نے آکے جھولا نگر بچائے کعبہ نور رسول کو لو سجدہ چاہ کرائے کعبہ نور رسول توجہ کرایا ہے سجدہ چاہ کرایا ہے دو جہاں دی سجدہ گاتے کعبہ دی دیوارے کعبہ جس نو جھک دائے حسین دی مزارے بسم اللہ بسم اللہ بسم اللہ میں مطمئنہ میں راضی ذکر دے وارث راضی ہوں میں بسم اللہ کرا
بسم اللہ کرا ہاں جی اللہ دے جہان اچ پہلا آزادار ہے جس نے آج سوزی نو دیتی ہے اللہ جیوے پیا بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا تھوڑا جیا بسم اللہ کرا بسم اللہ کرا حقدار نہیں جیند دل وچ علی دی بلا کوئی نہیں میں بسم اللہ کرا تساں جیے ہو توڑے بچڑے جیویں او حلالی سڈاویں دا حقدار نہیں جیند دل وچ علی حرامی جو ہویا گلا کوئی بیٹھ آباد رو وستے رو اللہ حسین سخی دے ذکر دا صدقہ توڑا ٹور آیا عبادت شمار فرماوے میرے سرداراں سیدہ بادشاہ دی اسف ماتم بچھائی حسین دی اماں اپنی بارگاہ قبول فرمائے اکھی جانن تو یہ طاہرہ و معظمہ بی جانے بزرگ فرمیندن جاندے بھرامان یہ پتہ نہ جو ساڑی بھین دا قد کتنا میں بسم اللہ کرا فرمیندن او بی جانے جاندے بھرامان یہ پتہ نہ جو ساڑی بھین دا قد کتنا ہے بھائی جان میں ایک وین پڑھن لگا 19 سفر چیلم دے دن جڑے دور نزدیک تو کم کاروبار چھوڑ کے مٹی تے بہ کے حسین بادشاہ دا چیلم منائے بیٹھے وکھیا میرے پاس چھٹی قید سجاد چھٹی قید سجاد دیوں ویلے وہ جڈا گھاس کڑیاں دے پہ گئے او زندان دے در تے کل قیدی نقصان گھنے دے جی کرا جی زندان دے در تے کل قیدی نقصان گھنے دے بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا زندان دے در تے کل قیدی نقصان گھنے دے قید جو چھٹی وقت بیمار امام کام کیڑا کیتا جے کو کفن سجاد پوانائی سنگیا
سکینہ تیرے ویر دے زیور ہو تیریاں بھیڑا دے پردے ہوئے جی کرا جی کر اور یا باکر یادھا اٹھی دیکھ سکینہ تیرے ویر دے زیور سیدہ دے روز پوچھ دیا وے زنجیر کڈالا سیر جی کرا لکھوار آکھا چھٹی قید بیمار دیوں ویلے جڈا گھاس کڑیاں دے پہ گے ہو زندہ دے دار تے کل قیدی نقصان گنے بھلا ہوئے بسم اللہ کرا جے کو کفن سجاد پوانائی سنگیا اندھی قبر تیان کے بہ گیا ہے اور یا باکر یادا اٹھی دیکھ سکینہ تڑے ویر دے بھلا ہوئے بس دے رہو بسم اللہ کرا سونا رنے ہو گئی عبادت ایک وین میں چیلم دے پڑھا جڑے حسین بادشاہ دا چیلم منا بنائے بیٹھے آدھا پیاں ترائے بھینی ٹریاں شام وچو آیاں چہلم کران بھرادا تے ہاتھ فارغ دیکھ کے پھپیاں دے کیتا شکر سجا بسم اللہ کرا بسم اللہ کرا ہاتھ فارغ دیکھ کے پھپیاں دے کیتا شکر سجا ہون ویکھی میرے پاسے رنا چیرتا کبار عباس یوتے ہاتھ ناپ کے آن دی مادہ آواز آئیے اٹھی دیکھ غازی تے کو ملن آئیے جے کو ٹرن دا ڈھانے بسم اللہ کرا بھلا ہوئے بسم اللہ کرا ایک جملہ ایک وین کافی وقت پڑ گیا جی کرا اٹھی دیکھ غازی تے کو ملن آئیے جے کو ٹرن دا ڈا بھلا ہوئے اللہ ہمیں بس دے رہو میرے ڈاڈا استاد سید امیر حسین شاہ فرمیندے انہیں مسافر تھک گئے بسم اللہ کرا زندان تھک گیا قیدی نہ تھکے علی دی دھی کربلا دی شیر دل خاتون مریم سغرا استقلال دی شہزادی مرتضی دی مرتضی لخت جگر بچڑی جے تھک نہ گئے وہ ہنج کیوں نہ کھاں مصطفیٰ دی مصطفیٰ دوتری بابا جی شام دے امن نے بھاکے جے وین دا حکم ہے علی دی دھی بھراد مشن نو پائے تکمیل تک پہنچا کے بزرگ فرمیندے ہوندے اندی گردہ ویلہا جڑا بھرادی زر خرید جاگیر دے بننے تیان کھڑی جابر نے آکے قافلہ روکے ہے پردیسی راہ گزر مہاری ضعیف سیدہ دا جی جابر آدھا اگر تیرے پردہ دار ٹور سکنے معاملہ تو لہا چاہ اگر ٹرن دے آدھی نہیں اس جاگیر دے بارو اللہ چمار سیدہ دے کیوں جابرہ دے مسافر آئے بن نہیں رہ گیا جنگل نہیں رہ گیا اے مواللہ بن گیا ہے جڑا مواللہ دا نام آیا ہے محمل چواز آئیے سجاد جابر نوا کسن مواللہ بڑا واسطے تو میں سال قیدن رہی ہاں میں بسم اللہ کرا جابرہ دا بندہ خدا تین جو ساڑھے کافلن چھوٹا جیاں پور سمجھ کے بے وارث کافلہ سمجھ کے روکیا ہے اے ڈس سکتا ہے اے جاگیر کہن دیئے جابر آدھا میں بسم اللہ کراں حسین دے سونے پتر علی اکبر دی جاگیر
علی اکبر دی ملکیت سیدہ دا پیدل ٹرن دا حکم جابر ہاتھ بن کے آدھا میں بسم اللہ کرا میری جرت نہیں غازی عباس دا ڈرے جڑا عباس دا نام آیا مامل چو آواز آئیے سجاد جابر نو آگ ایک واری وقت دزا کہیں دا حکم ہے جابر نو واری آکھے عباس دا ڈرے جابر دے منہ چو لفظ عباس ایڈا سونا نکلے ہے علی دی دینو کئی وار پچھڑا پہ گی جڑا جابر نامی واری آکھے عباس دا ڈرے پچھلے مامل تو دو چھوٹیاں شہزادیاں اٹھیاں ایک کونین اوندیاں دھیاں جین دی لاش کوفے دے بازار ایک پھر آئی گئی اٹھی کھڑیاں جناب مسلم دھیاں نکے ہاتھ بن کے دیاں سجاد ویر اللہ دنائی سانو جلدی مامل تو لہا سیدہ دے کیوں لہا رو کے دیاں پھپھی سردارے لیتے بھاویں نہ لائے اسا مدت بعد مام غازی دنا بھلا ہوئے ساڑھے مامے دے آرڈر پہ چلنے اسا پیدل ٹور کے گزرنا ہے سجاد بادشاہ دی آواز آئیے جابر تو ساڑھا قافلہ چھوٹا جیاں پور سمجھ کے بیوارج قافلہ سمجھ کے جو روکی آئے پیدل ٹرن دا حکم کہندہ ہے جابر آدھا میں بسم اللہ کرام میرے سردار عباس دا ڈرے وینو پڑھنے لگا جس تے علی دی دھی دی مہر لگی ہوئی ہے میرے سردار عباس دا ڈرے میرے سردار عباس دا ڈرے بھامیں کوئی شہزادہ ہوئے اتھو پیدل گزرے جنا جابر بار بار آکھے میرے سردار دا ڈرے بھامیں کوئی شہزادہ ہوئے اتھو پیدل گزرے سجاد دی رات ودیے ہولے ہولے آواز آئیے جابر توڑے شام دے راتوں اوکھا نہیں ہو پاند کربل دے سہرادہ تے پر دل نہیں یادا انہا ٹبیاں ویچ ٹورے زینب پیر نیاز حسین ویکھی میرے پاس سے میں ذات دا جابر ہے وہ سید تیرے نال کرے دا وعدہ ہو ایکو گزرن دے اسوار تھی کہ تے کو غازی کچھ نہیں بسم اللہ کرا بھلا ہوئے ایک وین اور اتھا گلنا پہ یونیاں جابر سندہ رہے گلنا وڈی سین دے لفظ چھوٹیاں سینی دے رومن ہٹ آیا عباس دی ذریع تے قدمالے پاسے متھالا کیا دے مولا کوئی نوے رنگ دے مہمان آئے کھڑے نہیں ذریعہ لیا لے آواز آئیے جابر کیوں جے مہمان نہ دے مولا سمجھ نہیں آندھی ایک چھوٹا جے کفلے جسی طرح معاملین ایک مہاری ہے جندے پھٹے کپڑے اکھا چو خون جاری ہے جڑا میں توڑا نہ چاہے تمام کفلے دیا مستورہ کو کمار کے رومن لگ پئی عباس دی ذریعہ لیے ہولے ہولے آواز آئیے جابر بڑی غلطی کی تھی ہیں میں تینوں آدھا رہا خیال کریں ساڑھے کئی مہمان آون والے ہیں جابر انہاں نو روک آئے ہیں جلدی لگاواں جتھا قافلہ رکیا ہویا ہے اتھا مجھ کے سر نے آدھا جھکا اکھا بند کر ہاتھ بند کے بڑے ادب نال میری طرف منجا غلام پہ آدھے کیوں کھڑ گئی ہیں دور بھراوا تو ہو لنگاد کربل وچ آئے تے جاگیر ہے تیڑے اکبر دینا پردہ بھلا ہوئے ختم اتھے گلنا پہیاں ہوندیاں یہ علی دی لٹی ہوئی دی لے پہیاں معامل تو ہی میں روندیاں دیئے رو کہ دیئے کلثوم رکیہ ربا میرے بیرانال کوئی ہو جی گلن کرے جس نال میرے ویر دی طبیعت پریشان ہوئے متا کھو بدا رج گئیاں ہے پتھر جلین دربار اج نروار دیتیں میں اپنے بھیرانو طریقے نال ڈسیں سا شیعوں پہنچ گئی ہیں بھیرا دی ذریعتے ذریعنو گلہ کیا دیا حسین ویر آلیہ دا سلام ویر شبیر دی ذریعہ لیے ہولے ہولے آواز آئیے بسم اللہ کران جی بدارہ چو گزر آئی ہیں دربار نہیں بھائی نہیں بی بی آدھی ہاں ویر سیدہ دا کیویں نہیں بدی رہی ہے ذرینو گلہ کی آدھی ویر چنگی گزر گئی ہے اگر کوئی اور شام ای تا زینب حاضر ہے
سیدہ زینب بہن میں تیرا ممنون ہاں مدت دے بعد آئی ہیں رول رول کے آئی ہیں میرا دل چاہندے تو کچھ منگے میں تینوں دیواں ذری نو گلا کہ دیئے ویر تو امام ہے تیرے حکم دی تعمیل کریں دیا مدت دے بعد آئی ہیں مشکل سوال نہ کریں دی شبیر فرمایا زینب بہن جو دل نہیں مانگ جو دل نہیں آکھ ذری نو گلا کہ دیئے ویر مدت دے بعد آئی ہیں بے دی پہیاں تیرے سجے پاس نال اکبر دی قبر ہے ویر تیرے کھبے پاس نال اصغر دی قبر ہے ویر میں جو مدت دے بعد آئی ہیں اور کچھ نہ منگ دی پوچھنا ایو چانیا کوئی خبر ہووی میڈی جوڑی دی میڈا ویر حسین غیور بی بی عدیہ کا شہر تڑے وچ دفن کیتے یار